مسلمان جدو بندہ بیمار ہوندہ ہے نا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث، آپ صلی اللہ علیہ وسلم نے ام خلانو او دی بیماری اندر خوشخبری دیتی، او پریشان ہوئی کہ میریاں نیکیاں دا عمل ختم ہو گیا، کیونکہ میں بیمار ہاں، میرے کونے نے بہتے اجر تے ثواب بڑے کم نہیں ہو رہے ہیں۔ تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے بی بی پریشان نہ ہو، جدو بندے تے بیماری آن دیئے تے بیماری دے بدلے اللہ گناہ ختم کر دیندہ ہے۔ بی بی پریشان نہ ہو، اللہ پاک گناہ مٹا دیندہ ہے بندے دے بیماری دی وجہ تو۔ اللہ دے رسول کی میں فرمایا کما تذہب النار خوابا سزہبا، جمیں آگ نو آگ دے اندر زنگ لا دیندہ ہے، سونا آگ اندر سٹھے آ جائے تے آگو دا جناب زنگ سونے دا لا دیندی ہے۔ ایویں بندہ بیماری اندر ہوندہ ہے تے رابو دا زنگ لا دیندہ ہے، بیماریاں دا لا دیندہ ہے، چگلیاں دا لا دیندہ ہے، غیبتاں دا۔ بندہ بیمار ہویا غیبتاں کرتا سی، رب نے غیبتاں دا زنگ لاتا۔ بندہ بیمار ہویا اللہ والو بیماری آئی ازمائش بن کے تے میرے بھائیو بندہ جھوٹ بولتا سی، جھوٹ دا رب نے زنگ لا دیتا۔ تاں توبہ طائف ضرور رہے بیماری اندر، اے نہیں کہ بندہ رب نو یاد ہی نہ کرے۔ یاد یقین جانو جدو بندہ بیماری دی حالت اندر ہوندہ ہے ادو اللہ پاک بہتا یاد ہوندہ ہے بندے نو۔ میں عرض کر رہا سا اللہ پاک نیت دے بدلے بندے نو نیکیاں عطا کردہ ہے۔ اور میرے پیغمبر دی حدیث قدسی ہے، نبی پاک فرماندے نے، اللہ پاک فرماندے نے میں اپنے بندیاں نو ازمائش دے اندر پا دینا بیماری تکلیف دے ذریعے تے ازمائش دے اندر جدو میری تعریف کردہ ہے تے میں دے گناہاں نو اس طرح دے تو پاک کر دینا، اور پھر اس بندے نو اینا پاک کر دینا گناہاں تو جویں اجئی ماں دے بطن وچوں پیدا ہویا ہے، جویں اج یو دی پیدائش ہوئی ہے۔ اگر مومن دے دل دے اندر ایمان ہوئے تے ترو تازہ ہو جاوے حدیث سن کے میرے پیغمبر فرماندے نے رب کہندا اے اللہ تعالیٰ اپنے فرشتیاں نو کہندے نے او بندیو میں اپنے بندے نو قید کیتا سی، یعنی بیماری اندر ڈالیا سی تے میرے بندے نے ازمائش دے باوجود میریاں حمداں جاری رکھیاں نے، میریاں سناماں جاری رکھیاں نے تے اللہ دے پیغمبر فرماتے نے اے دے باوجود انہیں نماز نہیں پڑھی، انہیں قرآن نہیں پڑھیا، حالانکہ مسلسل قرآن پڑھدا سی، مسلسل تلاوت کردا سی تے میرے فرشتے جی میں اگے حدیث بیان کی تھی رب کہندا ہے دے اجر لکھی جاؤ، اے دے اجر لکھی جاؤ۔ اللہ سونیا نماز دے پڑھدا نہیں تے پھر روزے رکھدا نہیں تے پھر اللہ سونیا اے فلان نیکی نہیں کر رہا، فرمایا کوئی گل نہیں، اے دیاں نیکیاں جڑیاں پہلیاں سننا او جڑا کردا سی اپنے نیک اعمال نو او دے ثواب نو لکھی جاؤ، لکھی جاؤ، لکھی جاؤ، تحریر کری جاؤ۔ اللہ تعالیٰ فرماندے نے او میرے فرشتے ہو کننا کو لکھو گے پلا؟ یا اللہ فرماؤ کننا کو لکھاں گے؟ فرمایا حتی یبرا ان یموتا، حتی یبرا، حتی یبرا یموت، حتیٰ کہ میرا بندہ تندرست ہو جائے اونی دیر تک لکھی جاؤ اے دے اجر، پاویں نیکیاں نہیں کردہ نیکیاں دے ثواب لکھی جاؤ تے حتیٰ کہ او یموت، میرے بندے اتے موت واقع ہو گئی ہے، دوبارہ انہوں تندرستی میلی نہیں سکی، دوبارہ بندہ بیماری دے اندروں نکڑی نہیں سکیا۔ بعض بندے انہیں اندے نے دنیا دے اندر صابر 2-2 سال ہو گیا انہوں بیمار پیا، 5-5 سال بستر تے گزر جاندے نے، لیکن زبان تو اللہ دی نہ شکری دا جملہ نہیں بول دے تے آؤ سونے ہونا بیماران میں خوشخبری نبی دی حدیث دی سناواں، رب کہندا ہے اے دے اجر لکھی جاؤ حتیٰ کہ میرا بندہ تندرست ہو جائے، تندرست نہ ہوئے حتیٰ کہ موت آ جائے تے میرے بندے دیاں نمازاں نام ہی پڑھیاں ہویاں ثواب لکھی جاؤ۔ الحمدللہ، پھر میں پڑھ سکنا نا، الحمدللہ رب العالمین۔